قانون دے سپ وی مار دتے نیں، جیہڑے رشوت لے کے میرے ملک دیاں کندھاں کھوکھلیاں کر رہے سن۔ تے مار السلام علیکم۔ اج سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں، اور اس فلم دا نام ہے نوری بہادر۔ تے اس فلم دے بارے تہانوں مکمل معلومات دیاں گا کہ ایہہ فلم کس سن چ ریلیز ہوئی، اس فلم دی کہانی کیسی سی، اس فلم دے اندر کیہڑے اداکاراں نے کم کیتا ہے اور کیہڑے اداکاراں نے کیہڑا کریکٹر ادا کیتا ہے۔ 29 جنوری 1993 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم نوری بہادر۔ نوری بہادر the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم نوں عمران پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، دشمن آں کالے قانون دا تے ہر روز۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر نوری بہادر the title role ادا کیتا ہے اور عام روٹین دا کم سلطان راہی دا ہے، جس طرح ہر فلم دے اندر اس دا کم ہوندا ہے۔ نیلی جدوں کہ سویرے تہانوں پھانسی ہو جائے گی، تسی کی محسوس کر نیلی نے اس فلم دے اندر سلمیٰ دا کردار ادا کیتا ہے اور سلمیٰ جیہڑی ہوندی ہے، اوہ اک رپورٹر ہوندی ہے اور حسب معمول جیہڑی رپورٹر ہوندی ہے، اوہ بدمعاش جیہڑا ہوندا ہے اس فلم دے اندر، اوہدا جیہڑا ہیرو ہوندا ہے، اوہدے نال پیار کردی ہے اور نیلی نے وی نوری بہادر دے نال اس فلم وچ پیار کیتا ہے۔ اپنے پیر ایتھے ڈک لیا اے۔ نوری ناں اے موت دا، تے تسی موت نوں ماسی کہہ کے اپنے ہتھاں تنظیم حسن۔ ساڈی ذات وی اوتھوں تک نہیں اپڑ سکدی۔ تسی ایہہ حد تنظیم حسن نے اس فلم دے اندر جابر خان دا کردار ادا کیتا ہے اور جابر خان جیہڑا ہوندا ہے، اوہ اک ڈاکو ہوندا ہے اور جس طرح دا تسی شیر خان دے اندر کریکٹر دیکھیا سی اقبال حسن دا، اسے طرح the character اس فلم دے اندر تنظیم حسن نے کیتا ہے۔ شہباز اکمل۔ ودیاع ہون دا انتظار کردے نیں۔ شہباز اکمل نے اس فلم دے اندر ہیرا دا کردار ادا کیتا ہے اور ہیرا جیہڑا ہوندا ہے، اوہ بہار دا وچھڑا پتر ہوندا ہے۔ ادیب۔ تیری قبر ہی تیرے نال ہی دفن کر دیاں گے۔ ادیب نے اس فلم دے اندر ولن دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام شیرا ڈوگر ہوندا ہے اور ینگ ٹو اولڈ کردار اس فلم دے اندر ادیب نے کیتا ہے۔ ہمایوں قریشی۔ قانون دے غدار میری گل کس طرح نہیں منن گے؟ ہمایوں قریشی نے اس فلم دے اندر جاگیرا دا کردار ادا کیتا ہے اور جاگیرا جیہڑا ہوندا ہے، اس فلم دا مین ولن ہوندا ہے۔ الطاف خان۔ جگا چودھری تے غنڈی رن پردھان۔ الطاف خان نے اس فلم دے اندر بہار دے خاوند دا کردار ادا کیتا ہے اور اوہ شہباز اکمل دا پیو وی ہوندا ہے۔ نغمہ۔ ماں دی ممتا نوں گالی دے کے اوہدی شان چ گستاخی کر۔ نغمہ نے اس فلم دے اندر بانو دا کردار ادا کیتا ہے۔ بانو تے ہیرا بہار دے وچھڑے ہوئے بچے ہوندے نیں۔ اجمل، اجمل دی اس فلم وچ اک سائلنٹ انٹری ہے، یعنی کہ خاموش انٹری ہے۔ شاہدہ امینی، شاہدہ امینی دا وی اس فلم وچ اک ڈانس ہے۔ پرویز راہی۔ کنا ودی انسپکٹر، ایس بندوق وچوں نکلن والا پرویز راہی نے اس فلم دے اندر سلطان راہی دے بچپن دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی بہترین پرویز راہی نے اس فلم دے اندر کم کیتا ہے، بڑے ہی زبردست ایکسپریشن دتے ہن۔ اس فلم وچ اگر کوئی بہترین کم ہے تے اوہ پرویز راہی دا ہے، بڑا اچھا کم کیتا ہے اس نے۔ ظاہر شاہ۔ جا، جا کے پہلے اپنی ماں کولوں ایہہ تے پچھ۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر اک دو چھوٹے چھوٹے سین کیتے ہن۔ انور خان۔ اوہ تیری وی تے اولاد نیں ماں، تینوں اوہناں نال ملن توں کوئی وی انور خان جیہڑا ہوندا ہے، اوہ بہار دا پتر ہوندا ہے، یعنی کہ ادیب جیہڑا ہوندا ہے، اوہ بہار دے نال شادی کر لیندا ہے اور بہار دا جیہڑا تے ادیب دا پتر ہوندا ہے، اوہ انور خان ہوندا ہے۔ انور خان دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ افضال احمد۔ ہن لگدا ہے تہانوں حیدر بلوچ دے ویاہ دی بڑی ڈاڈھی خوشی ہوئی ہے۔ افضال احمد نے اس فلم دے اندر حیدر دا کردار ادا کیتا ہے اور حیدر جیہڑا ہوندا ہے، فلم دے آخر، فلم دے دو چار سین رہندے ہن تے حیدر نمودار ہوندا ہے اور افضال احمد دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ رسیلا۔ ہیریا، اوئے تینوں تے پتہ ہے میرا ناں کی ہے۔ تے رسیلا نے وی کامیڈی، پھکی جیہی کامیڈی کیتی ہے، اک دو چھوٹے چھوٹے سین اوہدے۔ احمد علی۔ ایہناں دے ماں پیو دی کمی محسوس نہیں ہون دیاں گا، نہیں محسوس ہون دیاں گا۔ احمد علی نے وی اس فلم دے اندر ایسے بندے دا کردار ادا کیتا ہے جس نوں بانو تے ہیرا بچپن ہی ملدے ہن تے اوہناں نوں لے کے چلا جاندا ہے۔ البیلا۔ اوئے، ایہناں دے پیسے مار لیندے، ایہناں دی رقم مار لیندے۔ البیلا نے اس فلم دے اندر حسب معمول ہر فلم دی طرح سلطان راہی دے دوست دا کردار ادا کیتا ہے اور ہر فلم دی طرح اوہناں نے جگتاں ماریاں نیں اس طرح جس طرح فلم وچ ماردے نیں۔ شیخ اقبال۔ جی ڈاکو صاحب، تسی تے جا کے پھانسی دے پھندے نال ملاقات کرو۔ شیخ اقبال نے اس فلم دے اندر منشی دا کردار ادا کیتا ہے اور منشی جیہڑا ہوندا ہے اوہ چالباز ہوندا ہے اور شیر ڈوگر دا اوہ ساتھی ہوندا ہے اور منشی ہوندا ہے اوہدا۔ نصراللہ بٹ۔ رپورٹ تے میں درج کر لینا، مس سلمیٰ۔ نصراللہ بٹ نے اس فلم دے اندر پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے۔ اوہ دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں، یعنی کہ بہت وڈی کاسٹ ہے، لیکن ہر بندے دی چھوٹی چھوٹا کم ہے۔ اس فلم دے ہدایتکار ہن صفدر حسین۔ اس فلم نوں لکھیا ہے اشرف کاظمی نے۔ اس فلم the music دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم تے سرمایہ کاری کیتی ہے محمد اسلم نے۔ شاعر ہن ہزیج قادری، خواجہ پرویز، گلوکارہ نور جہاں تے کیمرہ مین محمد یعقوب۔ اور ایہہ فلم جیہڑی ہے اوہ یوٹیوب تے موجود ہے۔ اس فلم دے جیہڑے مصنف ہن اشرف کاظمی صاحب، اوہناں نے سلطان راہی دیاں 10 اک فلماں کٹھیاں کیتیاں تے اوہناں نوں مکسچر بنا کے، اوہناں دے سین مکس کر کے اوہناں نے نوری بہادر تخلیق کیتی ہے۔ اور ایہدے اندر بہت ساری کاسٹ ہے، لیکن کسے وی کاسٹ کولوں پراپر کم نہیں لتا گیا۔ تنظیم حسن دا کچھ اچھا کم ہے، اوہ تھرو آؤٹ اوہناں دا کم ہوندا ہے پوری فلم وچ۔ پرویز راہی دا بہت اچھا کم ہے اور میوزک وی کوئی ایہدا خاص نہیں ہے۔ بہرحال، ایہہ پنج ست فلماں دا مکسچر بنا کے اشرف کاظمی صاحب نے ایہہ فلم تخلیق کیتی ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے تے کمنٹس کرو اور کمنٹس کر کے مینوں دسو کہ ایہہ فلم تسی ویکھی ہے، تہانوں ایہہ فلم کیسی لگی ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ چنگی جیہی ویڈیو واسطے رب راکھا۔